کہ شعبان دے مہینے دے اندر بجائے اس دے کہ نبی علیہ الصلوۃ والسلام دی سنت دے اتے عمل کیتا جائے، الٹا سنت دے خلاف کر کے بدعات و رسومات دے اندر گھر گئی یہ قوم۔ وہ طبقہ جڑا طبقہ اس قوم دا رہنما طبقہ ہے، وہ چونکہ کسے کہانیاں، حکایات، روایات دے اندر گھر گیا ہے، اس واسطے اگے قوم نو بھی انہوں نے وہی تعلیم دیونی ہے، اور کیا دسنا ہے۔ تو بہرحال اللہ انہاں ساریاں نو، بلکہ اسا ساریاں نو اللہ ہدایت دے، اور اس قرآن و سنت والی ہدایت دے اتے اللہ پاک قائم اور دائم رکھے۔ تو 15 شعبان نو، بالخصوص 15 شعبان دی اس رات نو اور 15 شعبان دے دن نو کوئی وکری فضیلت اور خصوصیت دے نال عوام الناس دے اندر پیش کیتا ویندا ہے کہ 15 شعبان دی رات نو مختلف قسم دے کھانے پکاؤ، حلوے پکاؤ، اور رات دا بعض تو ایسے کہ اجتماعی نوافل دا اہتمام، بھئی رات دا عبادت کرو تے دن نو روزہ رکھو تو سارے پچھلے اگلے گناہ جڑے نو معاف ہو گئے۔ تو قرآن حدیث نال اس چیز دی تھوڑی جی وضاحت ہونی چاہیے، اور قرآن حدیث نال سمجھنا چاہیے کہ آیا اس رات دی اور اس نصف شعبان دے اس دن دی کوئی ایسی خصوصیت قرآن دے اندر بھی ہے کہ کوئی نہ؟ حدیث رسول اللہ دے اندر بھی کوئی ایسی خصوصیت بیان فرمائی گئی ہے یا نہیں؟ صحابہ کرام کو بھی کوئی ایسا عمل ملتا ہے؟ اگر ملتا ہے تو پھر اس کے اوپر عمل کرنا چاہیے، اس ثواب کو معروف نہیں رہنا چاہیے۔ تے اگر نہ قرآن وچوں ملے، نہ حدیث رسول اللہ وچوں ملے، نہ صحابہ دے عمل وچوں ملے، نہ تابعین کولو، نہ تبع تابعین کولو، تے پھر اگر کوئی اہتمام ایسا مخصوص کیتا جائے تو پھر سمجھ لو کہ اس دا دین اسلام نال کوئی تعلق نہیں ہوتا۔ تو ذہن نشین یہ رکھنا ہے کہ چونکہ دین جڑا ہے وہ مکمل ہو چکا ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ دین اسلام مکمل ہو چکا ہے، اور اس دین اسلام نو اللہ نے پسند کر کے یہ منتخب فرما دیتا ہے۔ ہون اس دے اندر کوئی کمی زیادتی تا ہو نہیں سکتی، لہذا اسے دے اتے قائم رہنا چاہیے۔ تو اس 15 شعبان دی رات دے بارے یا اس دے 15 شعبان والے دن دے بارے اگر قرآن و حدیث دا مطالعہ کیتا وجے تو اس دی کوئی خصوصیت یا کوئی فضیلت جڑی ہے نہ قرآن دے اندر موجود، نہ کسی صحیح حدیث دے اندر موجود، نہ اللہ دے پیغمبر دا کوئی ایسا عمل موجود، نہ صحابہ کرام دا کوئی ایسا عمل موجود، نہ خلفائے راشدین تمام صحابہ کرام وچوں کہندا کوئی ایسا عمل اور اس کی خصوصیت دے بارے جو تذکرہ ملدا۔ تو معلوم ہویا یہ چیز گھڑی گئی ہے دین دے نا دے اتے من گھڑتے، دین اسلام نال اس دا کوئی تعلق کوئی نہیں۔
جی ہوئے ہاں تو پھر قرآن دے اندر ہوئے ہاں یا حدیث رسول اللہ دے اندر ہوئے ہاں جدہ قرآن اچ بھی نہیں حدیث اچ بھی نہیں صحابہ دے عمل وچوں بھی ثابت نہیں تو پھر اس دا تعلق دین نال کوئی نہیں چونکہ اللہ نے قرآن مقدس محمد الرسول اللہ دے اتے نازل فرما کے تے اپنے پیغمبر نو حکم دیتا کہ میرا پیغمبر بلغ ما انزل الیک من ربک جو کچھ اساں نازل کر دیتا ہے میرا پیغمبر یہ سارا پہنچاؤ بلغ اس کی تبلیغ کرو میرا پیغمبر ما انزل الیک من ربک حتیٰ کہ اللہ نے فرمایا اِلَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَ ویکھو نا قرآن دا انداز تے جی انج تسا نہ کیتا تو یہ دا مطلب ہے پھر تسا وہ پیغام میرا پیغمبر پہنچایا کوئی نہیں تو تہاڈا کیا خیال ہے نبی علیہ السلام نے وہ رسالت اور وہ پیغام پورا پہنچایا کہ کوئی نہیں حجت الوداع دے موقع تے اللہ دے پیغمبر نے پھر اس دی تائید بھی کرائی ساریاں نے تائید کیتی کہ تساں وہ امانت بھی پہنچا چکے ہو پیغام بھی پہنچا چکے ہو تمام پردے جڑے آئے ہوئے ہان وہ پردے ہٹا کے انہاں نو چاک کر کے تساں حق جڑا ہے واضح کر کے پہنچا دیتا ہے تو پھر اللہ نے ہن کیا فرمایا ہے یہ چیز ذہن نشین کرنی ہے توجہ کرو دین بھی مکمل اسلام بھی مکمل کتاب بھی مکمل نبوت بھی مکمل اور اللہ نے حکم دیتا ہے کہ تساں اس تے عمل کیویں کرنا ہے اس مکمل دین تے مکمل قرآن تے مکمل اسلام دے اتے عمل کیویں تساں ہن کرنا ہے تو وہ اللہ دے قرآن نے اعلان کیتا ہے توجہ ہے تو اللہ پاک فرمان دیں ما آتاکم الرسول فخذوه اللہ پاک فرمان دیں او کائنات والے ہو ما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا اللہ پاک فرمان دیں جو کچھ تھوڑے کول میرا رسول پاک گھننا وے اس نو مضبوطی دے نال پکڑ گھننا ہے اس نو مضبوطی دے نال گھن گننا ہے تے او دے اتے عمل شروع کر دے ہونا ہے تے جیڑی چیز تے جیڑی شے کول میرا رسول پاک تانوں منع کر دے وے روک دے وے وما نہاکم عنہ فانتہوا اللہ پاک فرمان دے خبردار او دے کول روک ونیا ہے کیا جیڑی شے کولو اللہ دے رسول پاک روکے او دے کولوں روک ونیا ہے جیڑی شے دا حکم دے اللہ دا رسول پاک انہوں گھن گنا ہے تے جیڑی شے کولوں منع کرے اللہ دا رسول پاک او دے کولوں روک ونیا ہے عنہ فانتہوا اسے دے اندر تواڈی کامیابی ہے ہوں جدہ اللہ نے حکم دے دیتا ہے تو سکو اللہ دے رسول پاک دے حکم تے فرمان تے عمل دے اتے کھڑنا چاہیدہ ہے نہ اگاں ونجنا چاہیدہ ہے تے نہ پیچھے کھلونا چاہیدہ ہے ہون آونیو اس گل دے اتے او گل ذہن دے اندر رکھ کے ہون جڑے ویلے مسئلہ آندہ ہے 15 شعبان علی رات دا یا 15 شعبان علی دن دا
اس ویلے لوگ آدن جناب یہ 15 شعبان والی رات جڑی ہے اس دے اندر ایڈی فضیلت ایڈی فضیلت ایڈی فضیلت کہ اس دے اندر پورے سال دا رزق جڑا ہے وہ تقسیم ہوندا ہے اس رات دے اندر، جس دا رزق فراخ ہونا ہوندا ہے وہ بھی اس رات دے اندر، جہدا رزق تنگ ہونا ہوندا ہے وہ بھی اس رات دے اندر، سارے فیصلے جڑے آئے وہ اس رات دے اندر لکھیے ویندے آئے، اس رات دے اندر جڑا آ کے عبادت چا کرے تا پچھلے سارے گناہ معاف کر دیتے ویندے آئے، اے سارا کچھ اے جڑیاں فضیلتاں بیان کیتیاں ویندیاں تے جناب 15 لے دن روزہ چا رکھو تا بہت بڑی فضیلت ہے۔ ہن اس دے اُتے جڑے ویلے دلیل پوچھی ونجے تا دلیل دے اندر او سب تو پہلے نمبر دے اُتے آدن قرآن دی آیت موجود ہے۔ بعضے تا قرآن دے آندے نہیں تے بعضے آدن قرآن دی آیت موجود، توجہ ہے تو نہیں، توجہ کرائے بھئی کتھے قرآن دی آیت ساکو تا نہیں ملی، یہ تو آکو مل گئی ہے تا چلو بکھا دیو۔ او آدن جناب سورہ دخان دے اندر اللہ نے فرمایا ہے انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین۔ اللہ پاک نے قرآن مقدس کے اندر فرمایا ہے کہ اساں اس قرآن نازل کیتا ہے، ہے توجہ، اس قرآن نازل اساں کیتا ہے تے کداں کیتا ہے؟ اللہ فرماندے فی لیلۃ مبارکۃ، لیلہ مبارکہ دے اندر قرآن اساں نازل کیتا ہے، جڑی برکتاں والی رات ہے اس دے اندر اساں قرآن پاک دا نزول کیتا ہے۔ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا، اے انہاں دا مستدل ہے جو آدن اللہ نے جو فرمایا ہے امرا من عندنا، اس دے اندر معاملات تقسیم کیتے ویندے ہیں، اے دے اندر ساریاں چیزاں فرشتیاں دے حوالے کیتیاں ویندیاں ہیں۔ اللہ فرماندے نا امرا من عندنا، اے معاملہ ساڈے کولوں ہوندا ہے، دوے کہیں دے کولوں نہیں ہوندا۔ اس وجہ واسطے جناب اے آیت قرآن مقدس دی آ گئی ہے، لہذا 15 شعبان دے بارے چ قرآن پاک دی آیت آ گئی۔ ہن انصاف دے نال دسائے کوئی ضد والی گل نہیں، کوئی خام خواہ دی نکتہ چینی مقصود کوئی نہیں ہے، کہیں دے اتے خام خواہ کوئی کیچڑ اچھالن مقصود کوئی نہیں ہے، گل انصاف دی تے وپار دی گل ہے، اصول دی گل ہے، قانون دی گل ہے۔ اے جو اللہ نے قرآن پاک بھیج دیتا ہے پورا مکمل ایک ضابطہ حیات تے ضابطہ تے قانون جو اللہ نے مسلمان قوم واسطے بھیج دیتا ہے، ذرا اس دے اندر بھی تا غور کرنا چاہیے ہے۔ چلو 2 منٹ واسطے تہاڈی گل من کیتی جو تساں دے جو 15 شعبان دی رات دے بارے چ، ہن ویکھ اللہ نے اس آیت دے اندر کیا فرمایا ہے، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، اللہ فرماندے اس قرآن اساں نازل کیتا ہے برکتاں والی رات دے اندر، لیلہ مبارکہ دے اندر اساں اس نازل کیتا ہے۔ قرآن پاک آپ اپنی تفسیر آپ بھی کردہ ہے کہ کوئی نہ، القرآن یفسر بعضہ بعضا،
قرآن آپ بھی اپنے کچھ حصے دی آپ بھی تفسیر کردہ ہوندا ہے۔ ہن قرآن دی تفسیر قرآن نال کیا تفسیر القرآن بالقرآن، قرآن پاک دی تفسیر قرآن نال، اے سب تو اونچا درجہ ہے تفسیر قرآن علی دا۔ ہن ویکھ لے اللہ نے فرمایا او کائنات والے ہو، اے اساں قرآن نازل کیتا ہے لیلہ مبارکہ دے اندر نازل کیتا ہے، لیلہ مبارکہ کیڑے مہینے دے اندر ہے؟ شعبان دے مہینے دے اندر ہے یا کہیں اور مہینے دے اندر ہے؟ تا اللہ دا قرآن اعلان کر کے فرماندا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن، اس قرآن پاک دے اتارن دی ابتدا ساں کیتی ہے تا ماہ رمضان دے اندر۔ کداں کیتی ہے؟ 15 شعبان اچ نہیں، کداں؟ ماہ رمضان دے اندر قرآن پاک دے نزول دی ابتدا ہوئی ہے۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ ہن جدا قرآن پاک اترنا شروع ہوا ہے ماہ رمضان دے اندر، تا 15 شعبان والی گل تاں اے رمضان دے اندر تاں ہے کوئی نہ، تے او لیلہ مبارکہ ول کیڑی ہے اید بھی تا پتہ لگ گیا ہے کہ وہ ماہ رمضان دے اندر ہے، شعبان دے اندر کوئی نہیں۔ تاں ول اللہ دا قرآن اعلان کر کے فرماندا ہے انا انزلناہ فی لیلۃ القدر، ہے وے توجہ، اس دا نام ہے لیلۃ القدر۔ لیلۃ القدر دے اندر قرآن پاک دا نازل ہونا شروع ہویا ہے، ابتدا ہوئی ہے تا لیلۃ القدر دے اندر ہوئی ہے۔ ہن لہذا قرآن پاک تو معلوم ہو گیا قرآن دا نزول جڑا ہے رمضان دے اندر شروع ہویا ہے، شعبان دے اندر کوئی نہیں ہویا۔ لہذا وہ گل غلط ثابت ہو گئی جنہوں نے آکھیا ہے کہ نہیں یہ 15 شعبان دے بارے چ وقت مزید ویکھ لو، مطابقت اللہ نے جڑی مطابقت رکھی ہے تے جڑی موافقت رکھی ہے وہ بھی ویکھ لو۔ اللہ دا قرآن آدا ہے انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین۔ اللہ پاک نے اتھے جڑیاں صفتہ بیان کی دیاں اوہے جے منوں نہ ڈٹھا ونیے تا سورہ قدر دے اندر بھی اوہے پیان دیاں، اتھے بھی اللہ نے فرمایا ہے انا انزلناہ فی لیلۃ القدر، او لیلہ مبارکہ جڑی ہے او لیلۃ القدر ہے۔ انا انزلناہ فی لیلۃ القدر، اللہ فرماندے نو لیلۃ القدر وے، لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا۔ توجہ ہوئی وے، ربط سمجھو، اللہ فرماندے اس صورت دے اندر تنزل الملائکۃ والروح فیہا، فرشتے بھی اتر دل احکام گھن کے، اوی تے نال دے نال جبریل امین روح الامین وی نوریاں دا سردار او وی آندا ہے تنزل الملائکۃ والروح فیہا۔ اتھے کیا فرمایا ہے فیہا یفرق کل امر حکیم، اتھے بھی فرمایا
اس دے اندر معاملات جڑے تقسیم ہوندے پین اتھے فرمایا فیہا یفرق کل امر حکیم تے اتھے فرمایا تنزل الملائکۃ والروح فیہا اتھے فرمایا امرا من عندنا تے اتھے فرمایا بے اذن ربہم من کل امرنا. کوئی سمجھ آئی کہ نہیں؟ دعا کرو جو اللہ قرآن دی سمجھ دے بے شاء انہاں بیچاریاں نو قرآن دی سمجھ دا ہے کوئی نہ. اس واسطے پھر اے روایات تے حکایات پیچھے لگے رہندے. اللہ نے فرمایا اے ہر امر جڑا ہے اللہ پاک تے اذن تے امر نال آندا ہے. اللہ فرماندے امر من عندنا کہ ساڈے کولو آندا پیا حکم ساڈے کولو امر پیا آندا ہے. تے اتھے بھی اللہ نے اوہ گل سمجھا دیتی بے اذن ربہم من کل امر. تو قرآن پاک تو کیا معلوم ہو گیا بھئی قرآن پاک دا نازل ہونا جڑا ہے وہ لیلہ مبارکہ لیلۃ القدر ماہ رمضان جو ہے 15 شعبان دی رات نو کوئی نہیں ہویا. نمبر 2 یہ وقت کوئی آکھے جناب حدیث دے اندر تا آ گیا ہے 15 شعبان دی فضیلت حدیث دے اندر تا موجود فلانی روایت دے اندر موجود یا ابن ماجہ دی روایت دے اندر آ گیا ہے جو 15 شعبان دے دن نو روزہ رکھو تا اتنی فضیلت مگر ذہن نشین کر لو اس معاملے دے بارے دے اندر جتنی بھی روایات ہیں وہ ساری دیاں ساریاں روایتاں جڑیاں وہ ضعیف تے کمزور ہیں. بلکہ ابن ماجہ والی روایت اے روزے والی 15 شعبان دے روزے والی جڑی روایت ہے یہ تا موضوع دے قریب ہے. ساریاں روایتاں کمزور تے موضوع تے من گھڑت قسم دیاں روایتاں ہیں پیاں جیڑیاں گھڑیاں ہویاں روایتاں ہیں پیاں. لہذا معلوم ہو گیا قرآن پاک تو ہی ہو ثابت پیا ہوندا ہے تے حدیث رسول اللہ تو ہی ہو ثابت پیا ہوندا ہے کہ اے فضیلت تے مقام تے رتبہ جیڑا ہے او لیلۃ القدر دے اندر 15 شعبان دی رات وچ یا اس دن کوئی نہیں ہے. اللہ دے پاک پیغمبر نے جڑا طریقہ جو سنت تے جو عمل محمد الرسول اللہ دے کولوں ملدا ہے اس دے اتے تا عمل کریں دے کوئی نہیں ہیں. اللہ دے پاک پیغمبر دا شعبان دے بارے عمل ہے شعبان دے مہینے دے اندر اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم باقی مہینیاں دی بنسبت ماہ شعبان دے اندر نفلی روزے کثرت نال اللہ دے پیغمبر رکھیں دے ہاں. کیا نفلی روزے تے ول نفلی روزے رکھیں وہ تو مڑی سارا معاملہ ہی ہویا کھاون پیون والا تے روزے نال دا کھاون پیون ہوندا ہے بند. اللہ دے پیغمبر دا عمل تا شعبان دے مہینے چے ہا کہ کثرت نال روزے رکھیں دے آن اللہ دے پاک پیغمبر حتیٰ کہ ازواج مطہرات امہات المؤمنین فرمان دیا نا شعبان دے مہینے دے اندر اللہ دے پاک پیغمبر اتنی کثرت نال نفلی روزے رکھ دے آن کہ ساکو بھی موقع مل ویندا ہو جو جڑے قضال روزے آن اساں بھی نال دے نال قضا کر لواں جو اللہ دے پاک پیغمبر بھی روزے نال تے اساں بھی روزے نال جو عمل محمد الرسول اللہ نے پیش کیتا ہے اس تے اتے عمل کرنا چاہیے ہے کیونکہ قرآن دا حکم تے آرڈر بھی ہوا ہے. اللہ نے جو فرما دیتا ہے ما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا. جو کچھ میرا پیغمبر تواڈے کول گھن کے آوے انہوں مضبوطی نال پکڑ کے اودے اتے
عمل کرو تے جیڑی شے کولو میرا پیغمبر تانوں روک دے او دے کولو روک وجنا چاہیدا ہے تے جیڑا قرآن دے روکن نال وی نہ روکے محمد الرسول اللہ دے روکن نال وی نہ روکے تول فیصلہ آپ چا کرو جو اسلام دیاں حداں پار کیتی کھلوتا ہے یا اسلام وچ کھلوتا ہے فیصلہ خود کر لو کوئی گل سمجھ آئی کہ نہیں لہذا 15 شعبان دی رات یا 15 شعبان دے دن دی کوئی فضیلت جتنی بھی روایات ہیں ساری دی ساریاں کمزور چاہے حضرت عائشہ والی روایت بھی کیوں نہ ہو کوئی توجہ ہے اس دے اندر تو اصل دے اندر اس ساری اصل سازش جڑی ہے صحابہ دے جڑے دشمن نے انہاں دی سازش ہے اہل بیت امہات المؤمنین دے جڑے دشمن بالخصوص سیدہ کائنات سیدہ طاہرہ عفیفہ رفیقہ حیات محمد الرسول اللہ حضرت عائشہ صدیقہ دے دشمنن جڑے اصل دے اندر انہوں نے کم شروع کیتا ہے وہ حضرت عائشہ والی روایت کہ رات نو حضرت عائشہ فرماندی ہیں میں اٹھی تے ڈٹھا اللہ دے پیغمبر موجود نہ ہن تے باری میری ہے تے میرے دل وچ خیال پیدا ہویا جو اللہ دے پیغمبر کہیں دوئی گھر والی دے کول تا نہیں چلے گئے تو بہرحال لمبی گل تو حضرت عائشہ اٹھی کے تے پیچھا ٹور پئی تے ہن خیال آیا ہے جو کہیں دوئی بیوی دے کول تا نہیں چلے گئے مگر حضرت عائشہ اٹھی کے تے جنت البقیع پہنچ گئی توجہ کرائے تے اللہ دے پیغمبر اتھے موجود ہن اے اصل دے اندر اہل تشیع نے حضرت عائشہ دے اتھے انہوں نے اے زیادتی کرن دی کوشش کی تھی اور اے دجل کر کے انہوں نے کوشش کی تھی اور اے ثابت کرن دی کوشش کی تھی کہ معاذ اللہ حضرت عائشہ صدیقہ کوئی عقل مند عورت دل وچ خیال آندا پیا ہے جو اللہ دے پاک پیغمبر کا اور بیوی دے کول گئے تے اٹھی کے تلاش واسطے حضرت عائشہ جنت البقیع گئی توجہ ہے تاری جنت البقیع اس ویلے تو فاصلہ ہا نا یہ تو ہون وہ صحابہ دے سارے مکانات ہن آس پاس اردا گرد گلیاں کراس کر کے تے حضرت عائشہ جنت البقیع گئی اور نمبر 2 عائشہ صدیقہ جس دی عفت تے پاک دامنی دی گواہی خود اللہ دے قرآن نے دیتی کیا وہ کلی حضرت عائشہ گھر تو باہر ون سکتی ہے رات نو بولو شاباش تو او بھی روایت کمزور کہ اتھے اللہ دے پیغمبر نے فرمایا کہ اس رات دی بڑی فضیلت ہے عائشہ بالکل غلط گل ہے کمزور قسم دیا روایتاں کمال تا ہے نا اہل تشیع نے سلسلہ شروع کیتا کیونکہ انہاں دا عقیدہ تے خیال ہے کہ سادہ امام مہدی جڑا ہے وہ 15 شعبان دی رات نو جمعہ تے جمعہ تے غائب الامام المنتظر تے 15 شعبان دی رات نو اے انہاں دا عقیدہ تے نظریہ ہے کہ رات دا باہر نکل کے دریاواں دے کناریاں دے اتے پوج کے تے اتے رک کے تے چٹے لکھ کے تے اس دریا تے سمندر دے اندر سٹ دیتے جو امام صاحب جلدی کرو ہن تہاڈی انتظار ہے اساں مزید صبر نہیں کر سکتے جلدی آؤ تے آج کیا پیا ہوندا ہے ہاں اے کیویں سازش چلی تے کیویں رائج ہو گئی اور پھر اے رات نو پرانے لوگ ہیں نا کیا دن سی شمع والی عید دن کے کوئی شمع بالو ہاں خبر ہے کوئی بلندہ ہی رہ گیا اسی اللہ ہدایت دے ساریاں نو توجہ کرائے اے شمع بالنا تے اگ بالنا تے اے اگ بالتے تے پھر رستیاں دے اندر نکلنا یا قبرستان دے اندر دیوے تے اے چمنیاں تے اے موم بتیاں تے اگربتیاں اے سارا کچھ جلاونا اے اگ جلاونا اگ دی تعظیم کرنا اے کیا ہے اے مسلمانوں دا عقیدہ ہے یا مجوسیاں دا ہے بولو شاباش اے آتش پرستی جڑی ہے اے ہندوستان تو شروع ہوئی اگ دی تعظیم وہ کر دے وہ اپنے مکانہ تے کوٹھیاں دے اندر ہوتے رات نو اگ بال دیونی تے اس دی تعظیم کرنی
اے آتش پرستی جڑی ہے اے مسلمان قوم دا کم نہیں، مگر اج ویکھ لو مسلمانوں دے بچے کر نہیں رہیے، ڈیوے بالو جناب تے شمے بالو ول اس دے اندر مقابلہ لگا ہویا ہے بھائی ساڈے وڈے ہوون، وڈی اگ بالو تاکہ وڈے مجوسی بنو، اور پھر ٹھاکے پٹاخے شالا اللہ سلامت رکھے۔ یہ کوئی دین ہے؟ یہ کوئی اسلام ہے؟ اسلام اس دین اسلام دے اندر، اس مذہب اسلام دے اندر، قرآن و حدیث دے اندر فضول خرچی دا تا کوئی دین اسلام نال تعلق بالکل کوئی نہیں۔ یہ ٹھاکے تے پٹاخے تے شور شرابہ یہ مشرکینہ دا دین ہے، مومن تے مسلمان قوم دا نہیں۔ اے او کردے ہاں سیٹیاں تے شور شرابے تے تالیاں وجاونیاں، اے انہاں دا وتیرہ ہے، مسلمان قوم دا نہیں۔ کوئی سمجھ آئی کہ نہیں؟ وال اسا چوکھا کنٹرول کیتا ہے۔ آخری گل تے شام نو اے حلوے جڑے پکائے ہوئے اس دا ہے کوئی وجود شریعت؟ قرآن حدیث تو سارے جڑے تساں دلائل سن گدھن کہ جداں اس رات دی کوئی ایسی فضیلت بھی نہیں قرآن و حدیث دے اندر، تو پھر اس رات نو کوئی حلوہ، کوئی دیگ، کوئی چاول، کوئی ایسی چیز پکا کے ثواب دی نیت نال بھئی اس دے اندر وکھرا تے زیادہ ثواب ہے، او کرنا جڑا ہے او جائز ہے؟ اے بھی حرام، اے بھی ناجائز، بالکل اس کا کوئی تعلق نہیں دین اسلام نال تے شریعت نال، سب شریعت نال مذاق بنایا ہوا ہے مولویاں تے پیراں نے، یہ ٹھونگ رچایا مولویاں تے پیراں نے اپنے کھاون دا سارا کچھ، مگر اس دا شریعت نال کیوں؟ اگر اے بھی ثواب دا کم ہوئے ہاں تو اللہ دے رسول پاک نہ کرے نا، بولو شاباش، صحابہ کرام نہ کرے نا، کوئی ثواب دا کم ایسا ہے جڑا او ہوئے تے نبی علیہ السلام نے او نہ کیتا ہوئے؟ بولو شاباش، کوئی کار خیر، کوئی ثواب دا کم، نیکی والا کم عمل ایسا ہوئے جڑا اللہ دے پاک پیغمبر نے چھوڑ دیتا ہوئے یا صحابہ نے چھوڑ دیتا ہوئے؟ تہاڈا کیا خیال ہے؟ اوے جڑا ایہو جیاں محسن کائنات، ایہو جیاں امام الانبیاء، ایہو جیاں فخر الانبیاء، امام الانبیاء، او پیغمبر اللہ پاک نے تو کو ساکو دیتا ہے کائنات تے اس امت اپنی دا اتنی محسن پیغمبر کہ جس پاک بعد پیغمبر نے مسجد دے اندر آون دا طریقہ بھی دسیا ہے، باہر نکلن دا طریقہ بھی دسیا ہے، مسجد دے آداب بھی دسین، پھر مسجد تو نکلن لگو تا پہلے کیڑا پیر باہر رکھنا ہے تے ول جتی کیڑے پیر دے اندر پہلے پاونی ہے، جے مسجد دے اندر داخل ہون لگو تا اس ویلے پہلے کیڑا پیر اندر رکھنا ہے تے کیڑا بعد دے اندر رکھنا ہے، جے اگر قضائے حاجت واسطے تساں اتھے ونجو تا اتھے ون کے کیڑے طریقے نال اندر داخل ہونا ہے تے باہر آنا ہے تے کیڑی دعا ویدیاں پڑھنی ہے تے کیڑی واپسی آندیاں پڑھنی ہے، اور جڑا پاک بعد پیغمبر امت دا اتنی محسن پیغمبر، کیا اتنی وڈی نیکی نو پیغمبر چھوڑ سکدا ہے؟ بولو شاباش۔ تے وال اساں جو حلوے کھاتے آئے بیٹھوں سادہ کیا بن سی؟ اللہ شاءاللہ اس قوم نو ہدایت دے گئے ہوں، والا جی سیدھی گل کیتی ونجے تو وعدے نے سخت ہیں، یہ سارے رسم و رواج تے بدعتاں ہیں،